شیطان دا انتخابی نشان کی ہے؟ رب دا قرآن پڑھ لینا، میں رب دے قرآن تو تواڈے سامنے بیان کر رہا ہوں، اللہ رب العالمین دا پاک کلام ہے، تے پہلا سپارہ تے سورہ بقرہ، چیک کیا کہ سبحان اللہ، اور چیک کیا کہ سبحان اللہ۔ مولوی کو صرف تقریر سنی نہیں بہنی، مولوی کو تقریر کرائی بھی بہنی ہوگی۔ حالین محترم، اللہ رب العالمین نے جدو حضرت آدم صفی اللہ علیہ السلام نو بنایا، بنان تو بعد اللہ رب العالمین نے فرشتیاں نو حکم دیتا، اے میرے فرشتیو تسی آدم صفی اللہ علیہ السلام نو سجدہ کرو۔ او سجدہ عبادت والا سجدہ نہیں سی، تعظیم دا سجدہ سی۔ اللہ رب العالمین نے حکم دیتا، وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ۔ اللہ رب العالمین نے حکم دیتا، اے میرے فرشتیو حضرت آدم صفی اللہ علیہ السلام نو سجدہ کرو، فسجدو ساری نے سجدہ کیتا الا ابلیس، لیکن شیطان نے سجدہ نہیں کیتا۔ ہن چاہیدا تیشی اللہ رب العالمین اس نو اسی وقت جنت جو باہر کڈ دینا، اللہ رب العالمین نے اسی وقت کڈیا نہیں، بلکہ اللہ رب العالمین نے مہلت دتی۔ رب العالمین نے پوچھیا، رب دا قرآن ہے سورہ آراف ہے سپارہ اٹھواں میں اللہ رب العالمین فرمایا، قال ما منعك الا تسجد اذ امرتك۔ اللہ رب العالمین نے کہا، اے ابلیس ساریاں نے آدم صفی اللہ علیہ السلام نو سجدہ کیتا ہے، سارے فرشتیاں نے میرے حکم دی تعمیل کیتی ہے، تو سجدہ کیوں نہیں کیتا، وجہ کی ہے؟ انہیں جواب کی دیتا، کہنے لگا قال انا خیر منہ، کہنے لگا اے اللہ میں آدم علیہ السلام نالوں بہتر ہوں، اور بہتری دی دلیل کی دیتی؟ کہنے لگا خلقتنی من نار وخلقتہو من طین۔ حالین محترم، دلیل انہیں دے دیتی سی، وہ بڑی فجنی دلیل سی، کہنے لگا اے اللہ تو میں نو بنایا اگ دے نال، آدم علیہ السلام نو بنایا مٹی دے نال، اگ دے دیئے انہوں زمین تے لاؤ، او دے شولے آسمان آلے پاسے بلند ہوں دے نے، اور مٹی نو اتے سٹو او تلے پاسے آن دیئے۔ حالین محترم، دلیل تے وجنی سی لیکن تکبر سی، اور اللہ رب العالمین نے مولت نہیں دیتی، اور اللہ رب العالمین دی طرفوں آواز آئی، فخرج منہا فإنک رجیم وإن علیک لعنتی الی یوم الدین۔ گویا اللہ رب العالمین نے دسیا ماں پسند کی شاید، اللہ دے فرشتیاں کی کیتی، اللہ دے فرشتیاں کی کیتی، اللہ رب العالمین نا پسند آجزی ہے۔